محمد رسول اللہ والذین معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معه اور او لوگ جو پیغمبر دے ساتھی نے، پیغمبر دے اصحاب نے، پیغمبر دے جانثار، پیغمبر دے صحابہ اشداء علی الکفار کافران دے معاملے اندر بڑی سختی کرنے والے، کافران دے خلاف بڑے سخت نے رحماء بینہم جویں کافران دے خلاف بڑے سخت نے اسی طرح آپس اندر بڑی نرمی کرنے والے، شفقت کرنے والے، محبت کرنے والے۔ برادران اسلام، محترم سامعین، بزرگوں، دوستوں، معززات، مکرمات، ماؤں اور بہنوں، گزشتہ خطبہ جمعہ میں پہلے تے اہل بیت رضوان اللہ علیہم اجمعین دی پہچان کروائی کہ رسول اللہ دیاں بیویاں اہل بیت اندر شامل نے، رسول اللہ دے بیٹے، رسول اللہ دیاں بیٹیاں، حضرت حسن و حسین، حضرت علی، آل عباس، آل عقیل، آل جعفر، یہ سارے اہل بیت ہیں۔ اور پھر میں انہاں دا مقام بیان کیتا کہ اللہ دے ہاں انہاں دا کی مقام ہے۔ دو چیزیں بیان کی تھیں گزشتہ جمعہ میں، اہل بیت دے فضائل بیان کیتے کہ اللہ دے ہاں انہاں دا کی مقام ہے اور رسول اللہ دے ہاں کی مقام ہے۔ میں بار بار دستا گیا اللہ دے ہاں، رسول اللہ دے ہاں، اللہ دے ہاں، رسول اللہ علیہ السلام دے ہاں۔ لیکن ان تیسری بات رہ گئی صحابہ کرام دی کہ صحابہ کرام دے ہاں اہل بیت دا کی مقام ہے، کی مرتبہ ہے۔
میں اج دے خطبہ جمعہ اندر عرض کرنا ہے کہ صحابہ کرام دے ہاں اہل بیت دا کی مرتبہ سی، کی مقام سی، کی حیثیت سی، اور پھر نال اے بھی عرض کردہ جاواں گا کہ اہل بیت دے ہاں صحابہ دی کی حیثیت سی۔ پہلے ٹھیک سی، آواز کٹ کر آئے ہو، پہلے ٹھیک سی، تھوڑی جی بتا دیں۔ ساڈے معاشرے اندر کچھ لوگوں نے عوام الناس اندر یہ بات معروف کر دیتی ہے کہ نعوذ باللہ ثم نعوذ باللہ، غیر اہل بیت صحابہ کرام رسول اللہ علیہ السلام دے اہل بیت نال دشمنی رکھ دے سن، انہاں دا حق مار دے سن، انہاں نال بغض رکھ دے سن، نعوذ باللہ۔ اور انہوں نے بات کیوں کہی ہے؟ من گھڑت موضوع روایات، قصے کہانیاں نو بنیاد بنا کے اور بعض صحیح روایات نو غلط تعویلاں کر کے، غلط معنی کٹ کے، بعض کمزور تاریخی روایات دا سہارا لے کے اہل بیت تو غیر اہل بیت صحابہ نو اہل بیت دا دشمن ثابت کر دینے بعض لوگ۔ ان تسی مینوں دسو، ایک پاسے کتاباں دیاں کتاباں بھریاں ہون، تاریخی روایات ہون، جڑیاں مرضی روایات ہون، جتنے مرضی بڑے علماء نے لکھیاں ہون، وہ تو ثابت کیتا ہوئے کہ نبی پاک علیہ السلام دے غیر اہل بیت صحابہ نبی دے اہل بیت دے دشمن سن، نعوذ باللہ۔ اور ایک پاسے قرآن آکھے نہیں رحماء بینہم، وہ سارے ہی آپس اندر محبت کرنے والے سن۔ ہن دسو انہاں بھریاں کتاباں جھوٹیاں دی روایتاں دی منی ہے یا رب دے قرآن دی مننی ہے؟ قرآن دی مننی ہے۔ انہاں نو غلطی لگ سکتی ہے، لیکن جو رب دا کلام ہے ان دے اندر کوئی بات غلط ہو سکتی نہیں۔ بس میں یہ ہوئی بات سمجھانی اج، رحماء بینہم، صحابہ و اہل بیت دی باہمی محبت، انہاں دے باہمی تعلقات، باہمی اخوت، باہمی الفت انہاں دی۔ میں بات شروع کرنا خلفائے راشدین تو۔ رسول اللہ علیہ السلام تو بعد سب تو پہلے خلیفہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، انہاں دی بات کریے۔ قرآن نے کہا ہے کہ آپس اندر محبت کرتے سن، لوکی کہیں دے نے دشمن سن، قرآن کہندا نہیں محبت کرتے سن۔ ہن محبت دیاں مثالاں پیش کرن لگا۔ مثال پیش کرن دا مقصد، مثال نال بندے نو گل جلدی سمجھ آ جاندی ہے تے بڑی دیر تک پھر بھولدی نہیں، اس واسطے مثال دے دی کہ قرآن پڑھو نا، اللہ نے جگہ جگہ مثالہ دیتی ہیں، نبی اسلام دیا حدیث اندر جگہ جگہ مثالہ، تاکہ گل پلے پہ جائے بھولے نہ، مثال نال بات ذہن اندر بیٹھ جاندی ہے۔ صحیح بخاری اندر موجود ہے، حدیث کا نمبر 3712، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، والذی نفسی بیدہ لقرابۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم احب الی ان اصل من قرابتی۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کہ لوگوں اپنے رشتہ دار بڑے پیارے ہوندے نے، اپنا کنبا قبیلہ بڑا چنگا لگدا ہے، اپنے خانداناں نال بڑا پیار ہوندا ہے۔ کوئی جٹ خاندان نال تعلق رکھن والا ہے، کسی دوسرے جٹ دی لڑائی ہو جاوے، عموماً ایسا ہوندا ہے وہ پاویں حق تے نہ بھی ہووے تے جٹ
جا کے ان دی حمایت کرے گا صرف برادرانہ طور تے برادری ہے میری میرے خاندان دا بندہ ہے کوئی باٹے تے باٹ دی حمایت کرے گا گجرے تے گجر دی حمایت کرے گا کمیارے تے کمیار دی حمایت کرے گا الغرض کوئی بھی برادری ہے عموماً ایسا ہوتا ہے کہ اپنی برادری والیاں دا جڑا خیال رکھ دینے انہاں دا زیادہ خیال رکھ دینے دوسرا پاوے جڈا مرضی یار ہوئے لیکن برادری اگے عموماً برادری اگے خاندانی لوگ سمجھوتا نہیں کرتے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا لوگ تے خاندانہ دے اگے سمجھوتا نہیں کرتے خاندانہ تے کسے نو ترجیح نہیں دیندے اپنے خاندان تے سارے اپنے خاندان نو ترجیح دیندے نے ہر چیز تے اپنے خاندان نو ترجیح دیندے نے اپنے خاندان نال زیادہ محبت کر دینے لیکن اللہ دی قسم اٹھا کے کہنا اللہ دی قسم ہے میں اپنے خاندان نالوں زیادہ محبت کرنا تے آمینہ دے لال دے اہل بیت نال محبت کرنا حضرت ابو بکر رضی اللہ عنہ نے اللہ دی قسم اٹھا کے بات کہی والذی نفسی بیدہ منو ذات دی قسم ہے جن دے ہاتھ اندر میری جان ہے اللہ دی قسم اٹھائیے ہن ایتھے تے اینا اعتراف کیتا اہل بیت دی محبت دا اعلان کیتا ہے تے صرف اعتراف تک محدود نہیں رہے اے نہیں کہ زبان تو کہہ لیا جویں اج کل دے بعض لوگ کہہ لیندے نے مینوں فلانے نال بڑی محبت ہے مینوں فلانے نال بڑی محبت ہے مینوں نبی پاک نال بڑی محبت ہے زبان تو تے کہہ لیندے نے لیکن عملاً ثابت نہیں کردے حضرت ابو بکر نے ایویں نہیں کیتا زبان تو نہیں کیا ہے نال پھر عملی طور تے بھی ثابت کیتا کیویں پڑھیے ذرا صحیح بخاری حدیث دا نمبر نوٹ کردہ دے جا کے چیک کر لویں حدیث دا نمبر ہے 3542 حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت ہے جناب صدیق اکبر نے جماعت کروائی ہے عصر دی نماز پڑھائی ہے تے نماز پڑھان تو بعد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اے دوویں نماز پڑھ کے تے باہر نکلے نے علی رضی اللہ تعالیٰ عنہ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اے دوویں کٹھے چل دے جا رہے نے جویں دوویں کوئی بڑے جگری یار ہوندے نے بڑے قریبی دوست ہوندے نے تے چل دے ہوندے نے اکٹھے جا رہے ہوندے نے گلاں باتاں کر دے اسی طرح حضرت علی ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اپنا یاری دوستی کتنی گہری ہے کہ نماز پڑھی ہے تے یاری تو یارانہ طور تے بڑے جناب خوبصورت منظر ہے یہ آپس اندر گلاں باتاں کر دے آ رہے نے گھرانوں جا رہے نے تے چل دے ہیں رستے دے اندر ایک جگہ تے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ کھیل دے پے نے بچیاں دے نال جناب ابو بکر صدیق دی نظر پئی ہے تے جلدی نال اگے ودے نے تے ابو حضرت حسن نو پکڑ کے محبت نال اپنے کندھیاں تے بٹھا لیا کیونکہ نبی علیہ السلام نو دیکھیا کر دے سن نبی پاک نا محبت نال اکثر حسن و حسین نو اپنی نواسیاں نو کندھیاں تے بٹھا لیندے محبت پیار کر دے اس طرح محبت کر دیا ہویا اپنے کندھے تے بٹھا لیا تے نال پتہ کی فرما دے فرمایا ابی شبیہ بن نبی صلی اللہ علیہ وسلم لا شبیہ بعلی تو ذرا جگہ تشریف لے آؤ سینٹر چ آ جاؤ مینوں بار بار کدی ادھر دیکھنا پیندا ہے میرے واسطے آسانی ہو جائے گی خطیب دے قریب آؤ اللہ اپنی رحمت دے قریب کردا ہے تیرا نور بھائی سامنے آ جاؤ بکھرا بندہ اچھا نہیں لگتا قریب آ جاؤ یار نہیں تو کچھ کہندا ڈردے کیوں پہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے فرمایا ابی شبیہ بن نبی صلی اللہ علیہ وسلم لا شبیہ بعلی حضرت ابو بکر نے پیار نہ چکے تے کندھیاں تے سوار کیتا تے پیار کردے ہویا نال کہن لگے علی جی بیٹا تے تہاڈا ہے پر تہاڈے ورگا نہیں بیٹا تے تہاڈا ہے پر آمینہ دے لال ورگا ہے بیٹا تے تہاڈا پر گیا نبی پاک علیہ السلام تے ویکھنے سارا نبی پاک علیہ السلام ورگا ہے یہ تہاڈے ورگا نہیں لگدا اس طرح محبت بھریاں باتاں پہ کر دینے وعلی یضحک حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ باتاں سن کے یہ سارا منظر دیکھ کے جناب علی مسکرا رہے نے کہ ابو بکر میرے بچے نال نبی پاک دے نواسے نال پیار پہ کر دینے انہیں تو دسنا کی چاہنا کہ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے عملی طور تے ثابت کیتا
کیتا کہ مینوں اہل بیت نال پیار ہے۔ حضرت حسن قوم نے اہل بیت دی عظیم شخصیت، حضرت ابو بکر نے اہل بیت دی عظیم شخصیت، حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے نال پیار کیتا، محبت نال کندھیاں تے بٹھایا، اپنی محبت دا اظہار کیتا اہل بیت دے نال۔ اسی طرح پھر ہور بھی بڑیاں روایات ملدیاں نے، لیکن میں ایک اور روایت پیش کر کے بات نو اگے چلاواں۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ البدایہ والنہایہ جلد نمبر 8 صفحہ نمبر 36 مکتبہ معارف بیروت دا چھپیا ہویا ہے، بیروت دا چھپا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے بارے حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھے البدایہ والنہایہ دے اندر وقد کان الصدیق یجلہ ویعظمہ ویکرمہ ویحبہ ویتفدی۔ ساڈے اسلام نے سانو تعلیم کی دیتی ہے من لم یرحم صغیرنا ولم یؤکر کبیرنا فلیس منا۔ سنن ترمذی اسلام کی کہندا ہے، نبی پاک فرماندے نے کہ وڈیاں نوں چاہیے چھوٹیاں نال پیار کرن، وڈیاں نوں چاہیے چھوٹیاں نال پیار کرن۔ تانوں بھی چاہیے چھوٹیاں نال پیار کرو، پیار نال سمجھاؤ انہاں نوں، جے نال لے کے آئے تھوڑی ذمہ داری ہے انہاں نوں سمجھانا، پتر مسجد ہے، جے انہاں نوں ہونے آداب سکھانے تے سکھانے کدوں نے؟ پھر اسلام سانو تعلیم سکھاندا ہے کہ بچیاں نال پیار کرنا ہے، وڈے چھوٹیاں نال پیار کرن تے چھوٹے وڈیاں دا احترام کرن گے، چھوٹے وڈیاں دا احترام کرن۔ ذرا میرے لفظاں تے غور کریا جے، چھوٹے وڈیاں دا احترام کرن تے وڈے چھوٹیاں نال پیار کرن، شفقت کرن۔ اسلام نے دے دسے نا۔ ہن حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث نو سامنے رکھیے۔ حضرت ابو بکر وڈے سن، حضرت حسین چھوٹے سن، وہ چھوٹے بھی کتنے چھوٹے، انہاں دے بچیاں تو بھی چھوٹے سن جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ ہن چاہیے اے سی کہ اس حدیث دے مطابق حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ شفقت کر دے حضرت حسین دے نال، حضرت حسین پیار کر احترام کر دے، وڈے دا احترام کر دے، ابو بکر رضی اللہ عنہ دا احترام کر دے۔ اے پہلو بھی موجود سی، ایندا انکار نہیں کیتا جا سکتا، اے پہلو بھی موجود سی، لیکن دوسرا پہلو اے سی کہ حضرت حسین رضی اللہ عنہ دی عمر چھوٹی سی، تقریباً 5-6 سال دی عمر سی، تے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ شفقت کرن دی بجائے انہاں نوں انہاں دا جویں وڈے بندے دا احترام کریدا ایویں انہاں دا احترام کریا کردے سن۔ حضرت حسین دا جویں وڈے بندے دا ایک بڑا بندہ احترام کردا، اس طرح احترام کردا چھوٹے بچے دا 5-6 سال دی عمر۔ پتہ چلیا ابو بکر اہل بیت دے دشمن، نعوذ باللہ، اہل بیت نال محبت کرنے والے، اور بھی بڑی دلائل موجود نے وقت دی قلت۔ اتنی امتن روایات پیش کیتیاں نے جنہاں چوں میں ثابت کیتا ہے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اہل بیت نال محبت کر دے۔ ہاں ایک اور روایت بھی سن لینا، معجم الکبیر لطبرانی اندر موجود ہے، حدیث دا نمبر ہے 10,675۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے وَلَا يَقُومُ عَنْهُ إِلَّا لِلْعَبَّاسِ۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ جدو کسی مجلس اندر بیٹھے ہوندے تے باہروں نبی پاک دے چچا کہیا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ کتے آ جاندے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے چچا عباس اہل بیت اندر شامل نے، حضرت عباس دی اتنی عزت کریا کر دے، اتنا احترام کریا کر دے کہ انہاں دی آمد تے عزت احترام کر دے یا ہویا کھڑے ہو جاندے، انہاں نوں بیٹھن واسطے جگہ دے دیندے۔ حالانکہ عمر دا کوئی بہت زیادہ فرق نہیں سی، وڈے ایسا حضرت عباس رضی اللہ، لیکن بہت زیادہ فرق نہیں سی، اس دے باوجود احترام کر دے کہ میرے پیغمبر دے اہل بیت نے، جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ۔
دسنا کی چاہنا ہن میں 4 روایتاں پیش کیتیاں، نوٹ کر لے سے بخاری حدیث دا نمبر 3542، دوسری حدیث 3712، تیسری حدیث سے بخاری 3712، تیسری حدیث پیش کیتی البدایہ والنہایہ جلد نمبر 8 صفحہ نمبر 36 ہے۔ اس طرح چوتھی حدیث پیش کیتی معجم الکبیر للطبرانی حدیث دا نمبر 10675 ہے۔ یہ چاروں روایتاں جا کے پڑھ لویں تینوں سمجھ آ جائے گی کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے اہل بیت دا کتنا احترام کر دے، تے جے حضرت ابوبکر احترام کر دے تن تے پھر کسر اہل بیت نے بھی نہیں چھٹی۔ اے نہیں کہ حضرت ابوبکر ہی صرف کر دے سن تے اہل بیت نہیں کرنا، نا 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 نا۔ فرمایا والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ اللہ پاک فرماندے نے کافراں تے سختی کرنے والے تے آپس اندر ایک دوسرے دے نال محبت کرنے والے، آپس اندر ایک دوسرے دے نال رحم کرنے والے، ایک دوسرے نال پیار کرنے والے، ایک دوسرے نال شفقت کرنے والے اللہ پاک نے اعلان فرما دیتا ہے۔ تے پھر ایک کیویں ہو سکتا ہے کہ ابو بکر دے محبت کر دے ہون اہل بیت دے نال تے اہل بیت نہ کر دے ہون؟ اے نہیں ہو سکتا۔ اے ضرور ہے کہ اہل بیت بھی محبت کر دے سن، اور انہاں دلیلاں بھی پیش کر دینا۔ صحیح بخاری حدیث دا نمبر 3671، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، سب کہہ دو رضی اللہ تعالیٰ۔ ایک کون علی نے؟ جناب علی بن ابی طالب رضی اللہ عنہ، جنہاں نے خیبر نو فتح کیتا، جنہاں دے بارے الحمدللہ لوگ اج بڑا احترام رکھتے ہیں، لیکن افسوس ہے کہ انہاں دے احترام دی آڑ اندر دوسرے صحابہ دا جڑا بغض رکھتے ہیں آ کم ماڑا کرتے ہیں۔ انہاں دا احترام رکھتے ہیں بڑی چنگی گل ہے، بہت چنگی گل ہے، تے صحیح معنی اندر رکھنا بھی چاہیے ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تو ذرا سنیا جے فرمان، جناب علی رضی اللہ تعالیٰ عنہ تو انہاں دے بیٹے محمد بن حنفیہ نے پوچھیا، محمد بن حنفیہ نے پوچھیا ابا جی ایُّن الناس خیر بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ابا جی اے دے دسونا کہ پوری کائنات تو افضل ترین شخصیت تے آمینہ دے لال علیہ السلام نے، تے آمینہ دے لال تو بعد افضل ترین شخصیت کون ہے؟ آمینہ دے لال تو بعد کندہ مرتبہ ہے؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے الفاظ سنی، حدیث دا نمبر نوٹ کر لے، صحیح بخاری 3671 نمبر حدیث ہی۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا پیارے بیٹا آمینہ دے لال علیہ السلام پوری کائنات تو افضل نے، تے پوری کائنات تو افضل شخصیت آمینہ دے لال تو بعد پوری امت تو افضل اگر کوئی شخصیت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ ایک کون فرما رہے ہیں؟ جناب علی رضی اللہ تعالی عنہ۔ تم آکھیں ابو بکر علی دے دشمن نے؟ نعوذ باللہ۔ علی فرما رہے ہیں کہ عظیم شخصیت پوری کائنات پوری امت تو نبی علیہ السلام تو بعد عظیم ترین شخصیت ابو بکر نے، تم آکھیں نبی دے دشمن نے؟ ایک پاسے گل علی دی ہوئے ایک پاسے تیری ہوئے، دس پھر میں علی دی گل کیویں چھڑ دواں؟ جناب علی فرما رہے ہیں۔ پھر ایتھے ہی بس نہیں، اگے پھر حلیت الاولیاء، کتاب حلیت الاولیاء جلد نمبر 7 جے صفحہ نمبر 201 کے ان دے اندر واضح الفاظ موجود نے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ممبر تے جلوہ فروز ہوئے، ممبر تے تشریف فرما ہوئے نے، فرمایا لوگو سن لو والذی فلق الحبۃ وبرأ النسمۃ لا یحبہما الا مؤمن فاضل ولا يبغضهما الا شقي مارق۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے منبر تے جلوہ فروز ہو کے فرمایا او لوگوں سن لو، ابو بکر دے نال محبت وہی کرے گا جڑا ایمان والا ہوئے گا۔ جڑا ابو بکر نال محبت کردا ہے او ایمان والا ہے، تے جڑا ابو بکر نال مخالفت رکھدا ہے ابو بکر دا دل اندر بغض رکھدا ہے، شقی مارق، او بڑا بدبخت انسان ہے۔
یہ کون فرما رہے ہیں؟ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت علی اپنے الفاظ تو بھی واضح کر رہے ہیں کہ ابو بکر میرے دشمن نہیں، ابو بکر میرے سجن نے، تے جڑا ابو بکر دے بارے بغض رکھے مینوں وہ برداشت، مینوں وہ بندہ چنگا لگدا، جڑا ابو بکر دے اعتراض کرے، ابو بکر دی مخالفت کرے، ابو بکر دے سر اعتراض کرے، ابو بکر دا بغض رکھے مینوں وہ بندہ چنگا نہیں لگدا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اپنے لفظاں دے اندر واضح فرما رہے نے اور سانو سبق دے رہے نے، لوگو تساں ابو بکر اور دیگر صحابہ نال جویں اسی اہل بیت پیار کرنے اسی طرح تسی بھی پیار کرنا ہے۔ جناب علی سانو سبق دے رہے ہیں۔ اور بھی کئی روایات پڑھیاں، وقت دی قلت ہے۔ حضرت علی سانو سبق دے رہے ہیں کہ صحابہ نال محبت کرنی ہے، پیار کرنا ہے، تو پھر میں کیوں نہ کہہ دوں صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے، صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے، تیرا بھی رب کی جنت میں محل تیار ہو جائے، صحابہ سے لگا صحابہ کی محبت کو بسا لے جب تو سانسوں میں، صحابہ کی محبت کو بسا لے جب تو سانسوں میں، تو پھر ایمان سے سینہ تیرا سرشار ہو جائے، صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے۔ حضرت علی نے سانو وہی سبق دیتا ہے، تیرا بھی رب کی جنت میں محل تیار ہو جائے، نبیوں میں رسولوں میں، نبیوں میں رسولوں میں محمد ہی چنیتا ہے، صلی اللہ علیہ وسلم، نبیوں میں رسولوں میں محمد ہی چنیتا ہے، صحابہ بھی ملے چن چن کے یہ یار ہو جائے، صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے، جو تھے ہمراز ہجرت میں وہ اب سوئے ہیں پہلو میں، کون؟ جناب صدیق رضی اللہ تعالیٰ عنہ، جو تھے ہمراز ہجرت میں وہ اب سوئے ہیں پہلو میں، اگر شک ہو، اگر شک ہو، اگر شک ہو تو روزے پر نظر ایک بار ہو جائے، صحابہ سے لگا یاری کہ بیڑا
جنت میں محل تیار ہو جائے والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ اللہ پاک ارشاد فرما دینے فرمایا میرے پیغمبر دے صحابہ وہ چاہے اہل بیت ہون یا اہل بیت تو علاوہ ہون، میرے پیغمبر دے سارے صحابہ آپس اندر بڑیاں محبتاں کرنے والے، بڑیاں شفقتاں کرنے والے۔ ہن تک کہ میں بات کیتی ہے خلیفہ اول سیدنا ابوبکر صدیق رضی اللہ عنہ دی اہل بیت دے نال محبت اور اہل بیت دی جناب صدیق دے نال محبت۔ ہن آئیے میں خلیفہ دوم سیدنا عمر بن خطاب رضی اللہ عنہ دی بات کردہ جاواں۔ صحیح بخاری حدیث دا نمبر 3710 سے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت آیا، چونکہ نبی پاک علیہ السلام دے دور دے اندر جدو مدینے اندر قید پہ جاندہ، چونکہ وہ جڑا علاقہ ہے نا اج بھی جا کے دیکھ لو بڑا گرم علاقہ ہے، تو جدو بارش ہوندی ہے لوگوں دی موجاں لگ جاندیاں، گرم علاقے بارشاں دی بڑی کمی ہے ہوندا، پھر بھی کچھ صورتحال بدل گئی چونکہ جدید سہولیات موجود نے، تو ادو تو تمہیں پتہ سہولیات کو نہیں، گرمی بڑی تے بارش دی کمی پانی دی کمی بہت پریشانی بنتی۔ نبی علیہ السلام دے دور جدوں میں کدی قید پہ جاندہ کمی پہ جاندی نبی علیہ السلام سے آبادوں نال لیندے کھلے میدان چ جا کے دعائیں استسقاء کر دے۔ استسقاء کا مطلب اللہ کو پانی منگنا، پانی طلب کرنا، پانی طلب کرن دی دعا کر دے تے اللہ پاک بارشاں عطا کر دیندا، رحمتاں فرما دیندا۔ کوئی بھی قید پہ جاندا نا تے نبی علیہ السلام دعا کریا کر دے تے وقت گزردا گیا حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ دا دور خلافت آیا۔ جناب عمر بن خطاب رضی اللہ عنہ دے دور خلافت اندر جدوں قید پہ جاندا ہن نبی پاک علیہ السلام تے موجود نہیں سن کہ نبی پاک کو دعا کروائیے، ہن پھر کی کر دے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ادوں بڑے بڑے عظیم صحابہ کرام، بڑے بڑے کبار صحابہ موجود سن، بڑے بڑے عظیم صحابہ موجود سن، بڑے بڑے قاری موجود سن، بڑے بڑے عالم موجود سن، نبی پاک علیہ السلام دے بڑے قریب رہن والے موجود سن، لیکن حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دعا کرواندے تے نبی دے اہل بیت سیدنا عباس کروایا کرتے۔ حضرت عباس نال چونکہ اہل بیت سن نا محبت کردیا ہویا، احترام کردیا ہویا دعا کرواندے تے عباس رضی اللہ عنہ کو کرواندے، عباس رضی اللہ عنہ کو دعا کرواندے، اللہ اپنی رحمت فرما دیندا۔ اہل بیت نال محبت حضرت عمر دی۔ اسی طرح پھر دوسری مثال سنن الکبریٰ للبہقی اندر موجود ہے، حدیث نمبر 12997 حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت آیا، چونکہ ادو فتوحات بڑیاں ہوئیاں، بڑا مال آیا تے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے صحابہ کرام دے وظیفے مقرر کر دیتے، مختلف صحابہ دے مختلف وظیفے مقرر کیتے تے صحابہ وچوں جڑے بدری صحابہ سن، بدری صحابہ سمجھ دیو نا جڑے جنگ بدر اندر شریک ہوئے سن نبی اسلام دے نال، جنگ بدر ہوئی اسلام دی سب تو پہلی جنگ، سب تو پہلا حق و باطل دے درمیان جڑا مارکا ہویا سی، تاریخی مارکا غزوہ بدر، صحابہ 313 تے ادھر 1000 دا لشکر، ادھر اسلحہ کونی ادھر اسلحے نال لیس فوجاں سن، 1000 دا لشکر سی تے یہ جڑے صحابہ 313 اندر سن انہوں نے کیا جاندہ بدری صحابہ، بدر دے میدان اندر شریک ہونے والے تے حضرت عمر بن انہاں دی فضیلت بھی بڑی، نبی اسلام نے بڑی فضیلت بیان فرمائی، اس واسطے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں صحابہ دے وظیفے مقرر کیتے تے جڑے بدری صحابہ سن، بدری صحابہ نو عام لوگاں نالوں زیادہ، عام لوگاں دے 2-2 3-3 ہزار 4-4 ہزار وظیفے مقرر کیتے تے بدری صحابہ دے 5-5 ہزار دینار وظیفے مقرر کیتے، انہاں دے 4-4 یا 3-3 کیتے تے بدری صحابہ نو فوقیت دیتی، انہاں دے زیادہ کیتے تے جڑے بدری صحابہ دے چھوٹے بچے سن، جڑے چھوٹے بچے سن صحابہ چوں انہاں دا ادھا وظیفہ 2500 یا 3-3 ہزار وظیفہ مقرر کیتا، بچیاں دے وظیفے مقرر کردے ہیں جدوں واری آ گئی حضرت حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ دی، ہن بچیاں دے حساب دے نال انہاں دا وظیفہ بھی عام بچیاں دے مطابق 2500 یا 3000
بندہ سی، لیکن حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں نال محبت کردیا ہویا، انہاں دا احترام کردیا ہویا، جنہ وڈیاں نو 5,000 وظیفہ دتا اونا ہی حسن و حسین نو 5,000 وظیفہ دتا۔ اہل بیت نال محبت جناب عمر بن خطاب رضی اللہ عنہ۔ اگے سنو پھر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ الاصابہ فی تمییز الصحابہ جلد نمبر 2 صفحہ نمبر 69 تے موجود ہے، اور ریاض النظرہ جلد نمبر 2 صفحہ نمبر 341 تے موجود ہے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ایک مرتبہ کسی مجلس دے اندر نے کوئی میٹنگ ہو رہی ہے، کوئی خاص گفت و شنید ہو رہی ہے کسی دے نال، دروازہ بند کیتا ہوا ہے، کوئی خاص گلاں باتاں ہو رہی ہیں تے حضرت دروازہ بند کیتا ہوا ہے تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آئے نے، آگے دیکھیا کہ ابو جی اندر تشریف فرمانے اور دروازہ بند ہے، سمجھ گئے کہ کوئی خاص میٹنگ ہو رہی ہے، خاص گلاں باتاں ہو رہی ہیں۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے دروازہ کھٹکھٹانا مناسب نہ سمجھیا، تھوڑی دیر ہی گزری ہے، پچھوں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ بھی تشریف لے آئے، جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آئے تے ویکھیا کہ عبداللہ بن عمر موجود نے دروازے دے کول۔ عبداللہ جی کی گل ہے؟ گلاں باتاں ہوئیاں، سلام دعا ہوئی ہے۔ حضرت عبداللہ نے پوچھیا کدھر تشریف لے آئے ہو، کیویں تشریف لے آئے ہو؟ حضرت حسین رضی اللہ عنہ نے دسیا تواڈے ابا جان نو ملن آیا۔ حضرت عبداللہ بن عمر نے دسیا میں ویکھ لو تواڈے سامنے میں ہو کے آیا، انہاں دا دروازہ بند ہے، اندر میٹنگ ہو رہی ہے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھیا کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دروازہ کھٹکھٹانا مناسب نہیں سمجھیا، انہاں نو پریشان کرنا مناسب نہیں سمجھیا۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے بھی دروازہ نہ کھٹکھٹایا، واپس چلے آندے نے، واپس آ گئے۔ وقت گزرتا گیا، کچھ دن تو بعد حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے نال کسی جگہ ملاقات ہو جاندی ہے، بازار اندر یا کسی اور جگہ ملاقات ہو گئی تے جناب عمر نے پوچھا حسین کی گل ہے، بڑے گھٹ ود نظر آ رہے ہو، نظر بہت کم آندے ہو۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کیتا چچا جی نہیں میں تے فلانے دن تواڈے گھر آیا سا تے تسی کوئی ایک میٹنگ کر رہے سو، دروازہ بند سی، عبداللہ بن عمر باہر کھڑے سن، انہیں اجازت نہیں سی لی، دروازہ نہیں سی کھٹکھٹایا تے لہذا میں بھی کھٹکھٹانا مناسب نہ سمجھیا، میں بھی واپس چلا گیا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے کی فرمایا؟ جناب عمر دے الفاظ نوٹ کرنا، فرمایا انت احق بالاذن من ابن عمر فانما انبت ما ترى في رؤوسنا الله ثم انتم۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا حسین جی کیویں دیاں گلاں پہ کردے ہو، حسین جی کیویں دیاں گلاں پہ کردے ہو، تسی تشریف لے آئے تے واپس چلے گئے، دروازہ بند کرے، دروازہ بند ویکھ کے آخر کیوں کیویں دیاں گلاں پہ کردے ہو؟ تسی تے او شخصیت ہو کہ جنہ دے نانے نال منسلک رہن دی وجہ تو، جنہ نال پیار کرن دی وجہ تو، جنہ نال منسلک ہون دی وجہ تو اللہ پاک نے سانو عزت عطا فرما دتیاں نے۔ اے ساڈے سراں تے سرداریاں دیاں پگڑیاں نے تے تہاڈی وجہ تو نے، اللہ نے عطا فرمائیاں نے، سبب تسی بنے ہو، اہل بیت بنے ہو، تہاڈے نانا جی بنے نے۔ حسین جی ایویں نہ کریا کرو، تسی جدوں مرضی آؤ، دن آؤ رات آؤ، جدوں مرضی آؤ، میرے گھر دے دروازے تواڈے واسطے ہر وقت کھلے نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ محبت دا اظہار پہ کر دینے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ حالانکہ چھوٹے بچے سن، عبداللہ بن عمر تو بھی چھوٹے سن، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ چھوٹے بچے سن، اس دے باوجود حضرت
نبی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا احترام ایویں پہ کردے نے جویں بڑے بندے دا احترام کیتا جاندا ہے۔ اے صحابہ دے دل اندر اہل بیت دی قدر، اہل بیت دی محبت، اسی طرح پھر جویں حضرت عمر دے دل اندر اہل بیت دی محبت سی، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اہل بیت دی محبت کریا، اہل بیت نال محبت کریا کر دے، اسی طرح پھر اہل بیت بھی حضرت عمر نال محبت کریا کر دے، جیسا کہ صحیح بخاری اندر موجود ہے حدیث کا نمبر 3685۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نہ پہلے میں پیش کرا فضائل الصحابہ، امام احمد بن حنبل دی کتاب ہے، حدیث کا نمبر ہے 10,069، اسی طرح طبرانی اوسط ہے حدیث کا نمبر ہے 6,609، ان دے اندر موجود ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی سیدہ ام کلثوم بنت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا، حضرت رسول اللہ علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ، انہاں دے بطن چوں حضرت حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ اور انہاں دی ہمشیرہ سیدہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ۔ ساڑھے اکثر احباب نو نہیں پتا، اکثر احباب نو نہیں پتا کہ ام کلثوم رضی اللہ عنہ اس حضرت حسن و حسین دی سکی بہن ہے، سیدہ فاطمہ دے بطن چوں ہے، سیدہ فاطمہ دی بیٹی ہے۔ یہ جدو جوان ہوئیاں نا حضرت عمر نو پتا چلیا کہ علی ام کلثوم دا نکاح کرنا چاہ رہے ہیں، تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے نکاح دا پیغام بھیجیا، علی جی میں تھوڑی بیٹی نال نکاح کرنا چاہنا، نکاح دا پیغام بھیجیا، نال پھر وجہ بھی دسی ہے میں کیوں کرنا چاہنا وا، اور کوئی مسئلہ نہیں، مینوں شوق کی ہے، وجہ کی ہے، سمعت من رسول اللہ صلی اللہ علیہ وسلم کل سبب و نسب منقطع یوم القیامت الا سببی و نسبی۔ نبی پاک علیہ السلام کی زبان تو سنے سی، میرے پیغمبر نے فرمایا سی قیامت والے دن ساریاں رشتیاں، ساریاں رشتہ داریاں، سارے شجرے، سارے نسب ختم ہو جان گے، البتہ جندی میرے نال رشتہ داری ہوئے گی قیامت والے دن بھی قائم رہے گی، جندی رشتہ داری میرے نال ہوئے گی قیامت والے دن نہیں ختم ہوئے گی، انہی میرے نال قیامت والے دن بھی قائم رہے گی۔ عمر فرمان لگے علی جی اور گل کوئی نہیں، احببت ان یکون علی من رسول اللہ سبب و نسب، اور کوئی گل نہیں، اللہ دی قسم اور کوئی گل نہیں، گل صرف یہ ہے مینوں محبت اہل بیت دے نال، تے میں کہنا میں اہل بیت نال رشتہ داری جوڑ لواں تاکہ کل قیامت والے دن میں نبی دے رشتہ داراں چوں کہلاواں، اس واسطے میں تہاڈی بیٹی دے نال نکاح کرنا چاہنا، میں نبی دا رشتہ دار بن جا، اہل بیت چ وڑ جا۔ تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے مشورہ کیتا، ہن علی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اتنی محبت کر دینے، اتنی محبت کر دینے، وہ چاہتے نے کہ میں قیامت والے دن اٹھا بھی تے اہل بیت دے وچوں، اج تو آکھیں کہ عمر اہل بیت دے دشمن، دس تیری مننا یا حضرت علی دی مننا، تیری مننا کہ حضرت عمر دی مننا، تیری مننا صحیح روایات دی مننا، تیری مننا رب دے قرآن دی مننا، رب دا قرآن کہہ رہے ہیں رحماء بینہم۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے مشورہ کیتا، جناب علی نے مشورہ کیتا، فَأَنْكَحَهُ عَلِيٌّ، مشورہ کر کے دے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی بیٹی سیدہ ام کلثوم بنت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دا نکاح حضرت عمر بن خطاب دے نال کر دیتا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت اپنی بیٹی ام کلثوم دا نکاح حضرت عمر دے نال کر کے عمر نو اپنا داماد بنا کے ثابت کر دیتا کہ لوگوں یہ جڑے لوکی کہندے نے کہ عمر اہل بیت دا دشمن ہے، نعوذ باللہ، اہل بیت دی مخالفت کردا، نعوذ باللہ، فلاں فلاں فلاں، یہ سارے غلط نے، میں عمر نال عمر نو اپنا داماد بنا کے ثابت کرنا کہ عمر ساڈے نال محبت کرنے والا ہے، عمر ساڈے نال محبت کرنے والا ہے تے اسی عمر نال محبت کرنے والے ہیں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ رشتہ داری قائم کی تھی، ہون بھی تو انکار کرے تے تیری عقل تے پردے پہ گئے نے، افسوس ہی کیتا جا سکتا ہے،
اللہ دے بندے کیوں اڑ گئے آئے، کیوں مسلکی آڑ دے اندر سے آبادہ بغض رکھ رہے آئے؟ حقائق نو ذرا دیکھ، حقائق نو دیکھ، حقائق دا مقابلہ کرنا سکھ۔ اس دنیا دے اندر جے بلی نو ویکھ کے کبوتر دی طرح اکھ بند کر جائے گا تے تباہ ہو جائے گا، برباد ہو جائے گا، نہ تیرا ایمان رہے گا، نہ تیرا اسلام رہے گا، نہ تیرا عقیدہ رہے گا، نہ تیری دنیا رہے گی، نہ تیرا دین رہے گا، نہ تیری آخرت رہے گی۔ حقائق دا مقابلہ کرے گا، دنیا بھی سنور جائے گی، آخرت بھی سنور جائے گی۔ اس واسطے میں دینوں عرض کراں گا، انہاں آڑاں نو چھڈ دے، انہاں تعصباں نو چھڈ دے، تعصبات نو ہٹا دے، انہاں ساریاں گلاں نو سائڈ تے کر کے اپنے ذہن نو نیوٹرل کر کے سوچتے صحیح نہ کہ اتنیاں روایات آ رہی ہیں، قرآن بار بار کہہ رہے ہیں کہ آپس اندر محبت کرنے والے، پھر میں کیوں کہاں کیوں دشمن آپس اندر دشمنی کرنے والے فلا فلا فلا۔ اس واسطے پیارے غور تے کریا کرنا۔ عرض کر رہے ہیں نا حضرت علی نے حضرت عمر دے نال رشتہ قائم کیتا، اسی طرح در دوسرے نمبر تے وقت گزردا گیا حضرت علی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے جس دن وفات ہوئی ہے، صحیح بخاری حدیث کا نمبر 3685، حضرت عمر دی وفات ہوئی ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے حضرت عمر فوت ہو گئے تے انہاں دی میت مبارک دے ارد گرد لوگ جمع ہونا شروع ہو جاندے نے، مجمع لگ گیا، میں بھی اس مجمع دے اندر شامل ہاں، میں بھی اتھے کھڑا تے اچانک کسی نے میرا کندھا پکڑیا، اچانک کسی نے میرے پیچھوں میرا کندھا پکڑیا، میں مڑ کے دیکھیا تے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت علی رضی اللہ عنہ تشریف لے آئے نے، کتھے؟ عمر دی میت تے، علی کتھے تشریف لے آئے؟ عمر دی میت تے۔ علی نے کنوں داماد بنایا؟ عمر نو۔ اعتبار کے اندر ویکھو جی عمر ظالم سی نعوذ باللہ، انہیں ظلم تو ڈر دیا، علی نے انہوں داماد بنا لیا، بیٹی دا رشتہ دے دیتا۔ ویسے میں کہنا اس تو وڈی حضرت علی دی شان دے خلاف اور کوئی بات نہیں۔ حضرت علی تے بڑے بہادر، بڑے شجاع، جے او حضرت عمر نو ظالم سمجھ دے ہوں دے اپنی جان قربان کر دیں دے، پر ظلم دے کے کدی بھی جھک نہیں سن سکتے علی رضی اللہ۔ ہن کتنے گئی انہوں نے بہادری جے تو کہنے کہ علی رضی اللہ ڈر دیا دیتا رشتہ۔ اسی طرح پھر حضرت علی رضی اللہ عنہ عمر دی میت آئے تو کی خیال دشمن دی میت آئے؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ عمر دی میت آئے تے آکے کی فرماندے نے فرمایا، حضرت عباس عبداللہ بن عباس فرماندے نے ترحم علی عمر، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عمر دے واسطے اللہ کو رحمت دی دعا کی تھی۔ کندے واسطے؟ بولو کندے واسطے؟ کنے دعا کی تھی؟ اے ذہن چ بٹھا لو، حضرت حدیث کا نمبر 3685 جا کے پڑھ لیا جے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ عمر دے واسطے دعا کی تھی، اللہ سونے آئندے تے رحمت فرما، نال پھر کی فرما دے نے ما تما خلفت احدا احب الی ان القا اللہ بمثل عمله ملکا۔ عمر جی تسی چلے گئے ہو، تواڈے تو بعد ہن کوئی بندہ ایسا نہیں رہ گیا جن دے عملاں نوں ویکھ کے میں اللہ کو دعا کرنا کہ اللہ میرے بھی عمل ایہو جے بنا دے وے۔ یعنی تسی او واحد بندے سو جن دے اعمال مینوں بڑے پسند سن، میں دعا کرنا سا اللہ مینوں بھی تواڈے ورگا بنا دے وے، ہن تواڈے پائے دا بندہ نہیں رہ گیا۔ اور نال پھر رحمت دیاں دعاواں پہ کردے نے علی رضی اللہ تعالیٰ عنہ۔ پتہ چلیا کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر نے اپنا دشمن نہیں سمجھتے بلکہ محبت کرتے تھے، شدید محبت کرتے۔ کتنی محبت کرتے؟ ذرا ایک اور حدیث پیش کرا، بڑی کمال حدیث، مصنف ابن ابی شیبہ حدیث کا نمبر 31997 نمبر حدیث ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اکثر حضرت عمر دی وفات تو بعد اکثر ایک کوئی چادر لئی پھردے ہوندے، اکثر ایک کوئی چادر لئی ہوندی اکثر۔ کسی نے پوچھا حضور گل کی ہے تسی اکثر آ چادر پرانی جی آ چادر لئی پھر دے ہو، آخر کی وجہ ہے تمہیں اس چادر نہ کیڑی ایڈی محبت ہے، وجہ کی ہے؟ فرمایا ہوئے تاج تو بڑی تو دکھ دی رگ نو چھیڑے ہے۔ اب پوچھنے والے یار کی پوچھنا ہے؟ اے چادر کسی عام بندے دی چادر نہیں ہے۔ فرمان لگے انہو کسانی خلیلی و صفیقی و صدیقی و خاصی
عمر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا پوچھن والے کی پوچھنا ہے میں اے چادر اس واسطے لینا وا اے چادر نال مینوں اس واسطے محبت ہے کہ اے چادر میرے یار میرے دوست میرے جگری یار میرے خلیل نے مینوں تحفے اندر دتی سی مینوں اپنے عمر نال اتنی محبت ہے عمر نے جڑا تحفہ دیتا ہے میں اون دے نال بھی محبت کروں گا اتنی گل کر کے نا ذکر کر کے حضرت علی رضی اللہ عنہ ثم بکا رو پے اکھاں چوں آنسو جاری ہو گئے آنسو کیوں جاری ہوئے کہ عمر دی دل اندر محبت سی عمر نو یاد کر کے رو پے حضرت علی رضی اللہ تعالیٰ حضرت علی نے اہل بیت حضرت علی اہل بیت نے نا اہل بیت نے صحابہ نال پیار کر کے سانو سبق دے دیتا ہے کہ اسی بھی صحابہ نال اسی انہاں دوواں دے درمیان فرق کرنا ساڈے واسطے او بھی عظیم ہستیاں اہل بیت بھی عظیم ہستیاں انہاں دا مقام اپنی جگہ انہاں دا مقام اپنی جگہ اللہ پاک فرماندے نے والذین معه اشداء علی الکفار رحماء بینہم اللہ پاک فرماندے نے میرے پیغمبر دے صحابہ اہل بیت نال محبت کرنے والے اہل بیت میرے پیغمبر دے غیر اہل بیت صحابہ نال محبت کرنے والے الغرض سارے صحابہ آپس اندر محبت کرنے والے سن ایک شاعر نے اس آیت کی بڑی پیاری ترجمانی کی تھی یہ فرماندے کی نے آپس وچ پھلاں دی بہار بن گئے آپس وچ پھلاں دی بہار بن گئے کافراں لئی ننگی تلوار بن گئے آپس وچ پھلاں دی بہار بن گئے کافراں لئی ننگی تلوار بن گئے 26ویں سپارے اعلان ہو گئے 26ویں سپارے اعلان ہو گئے ویخ ویخ کافر حیران ہو گئے 26ویں سپارے اعلان ہو گئے ویخ ویخ کافر حیران ہو گئے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے سن لے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے اللہ دی سو وقت دے امام ہو گئے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے اللہ دی سو وقت دے امام ہو گئے عمار تے سہیب دیاں ویکھو ویکھو قربانیاں عمار تے سہیب دیاں ویکھو قربانیاں عمار تے سہیب دیاں ویکھو قربانیاں دین اتوں جنی جنہاں نے ہے واریاں جوانیاں دین اتوں جنہاں نے ہے واریاں جوانیاں عثمان تے علی بھی قربان ہو گئے عثمان تے علی بھی قربان ہو گئے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے جیڑے جیڑے آقا دے غلام بن گئے اللہ دی سو وقت دے امام بن گئے جیڑے جیڑے آقا دے غلام بن گئے اللہ دی سو وقت دے امام بن گئے آپس وچ پھلاں دی بہار بن گئے کافراں لئی ننگی تلوار بن گئے والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا سامنے دو صحابہ دیاں مثالاں پیش کیتیاں ابو بکر صدیق رضی اللہ عنہ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کہ اے نبی پاک دے اہل بیت نال محبت کر دے سن کہتے نبی پاک دے اہل بیت انہاں نال محبت کر دے اور بھی کئی صحابہ دیاں مثالاں موجود نے لیکن وقت ختم ہو گئے ہے ہن صرف ایک کوئی روایت پیش کر کے بات ختم کراں نبی پاک علیہ السلام دی جدوں وفات ہوئی جو نبی علیہ السلام دنیا تو رخصت ہوئے نا تے جناب بلال حبشی رضی اللہ تعالیٰ جان دے ہو نا بلال نو حضرت بلال نو نبی علیہ السلام نال بڑی محبت سی بڑی
نبی الاسلام دی وفات تو بعد نہ انہاں معذرت کر لئی میرے ہن بس دا کم نہیں میں اذان دواں اذان اندر آمینہ دے لال دا نام یاد آ جاندا ہے مینوں وقت یاد آ جاندا ہے رو پیندے ہوندے سن اذان دیندیاں غش پہ جاندا ہوندا سی بے ہوشی طاری ہو جاندی اتنا غم زدہ ہوندے نبی الاسلام نو اتنا یاد کر دے انہاں معذرت کر لئی فرمان لگے طبقات ابن سعد جلد نمبر 3 صفحہ نمبر 236 انی لا اؤذن لاحد بعد رسول اللہ بھئی میرے بس دا کم نہیں اج تو بعد میں کدی اج تو بعد میں اذان نہیں دواں گا مدینے تو چھوڑ کے چلے گئے چونکہ اذان دینا پھر مدینے اندر رہنا مدینے دی گلیاں اندر نبی الاسلام دے نال پھیر دے رہے نبی الاسلام نو تھے ویکھیا تے برداشت نہ ہوندا حضرت بلال رضی اللہ عنہ مدینہ چھوڑ کے چلے گئے کچھ وقت گزرن تو بعد ایک دن اتفاق دے نال حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ مدینے اندر واپس تشریف لے آئے نے تے واپس تشریف لے آئے نے تے کسے دے گھر نہیں آئے ابو بکر رضی اللہ عنہ دے گھر نہیں گئے عمر رضی اللہ عنہ دے گھر نہیں گئے عثمان علی رضی اللہ عنہ دے گھر نہیں گئے کسے اور دے گھر نہیں گئے پتہ چل گیا شور مچ گیا بلال آ گئے نبی پاک دے مؤذن آ گئے پتہ چل گیا لوگاں نو لیکن حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ سارے تو بے پرواہ کسے دی کوئی خبر نہیں روئی جا رہے نے چونکہ اے او گلیاں گئیاں سن جتے نبی پاک دے نال پھر دے رہے سن اے گلیاں دے اندر آ گئے نے نبی پاک نو یاد کر کے روئی جا رہے نے تے روندے چلدے ہیں حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ سدھے نبی پاک علیہ السلام دے روزہ مبارک تے جاندے نے نبی پاک علیہ السلام دی قبر مبارک تے گئے نے تے اٹھے بیٹھ کے روئی جا رہے نے بڑے لوگ آئے نے بلال نو آوازاں بھی دتیاں نے کوئی خبر نہیں ہے لوگ آ گئے نے کوئی خبر نہیں ہے جمع لوگوں تے جمع ہوئے نے مجمع لگ گیا ہے نبی دا مؤذن آ گیا بلال آ گیا لیکن بلال نو کوئی خبر نہیں ہے او مگر نے رو رہے نے نبی الاسلام نو یاد کر کے رو رہے نے فاقبل الحسن والحسین لوگاں دے وچ اچانک حضرت حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ بھی تشریف لے آئے یہ دو چھوٹے بچے سن حضرت حسن و حسین بھی تشریف لے آئے حضرت بلال نو دسیا گیا بلال جی ہونتے ویکھنا ہن اسنے حسن و حسین آئے نے اتنا دسیا تے جناب بلال رضی اللہ تعالیٰ عنہ قبر تو فوراً اٹھے تے دوڑ کے حسن و حسین نو اپنے سینے نال لگا لیا سبحان اللہ کیونکہ حسن و حسین اندر بلال نو آمنہ دے لال نظر آ رہے سن حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ کوٹ کے انہوں سینے نہ لا لیا بڑا روئے حدیث کے الفاظ نے فَجَعَلَ يُقَبِّلُهُمَا وَيَزُمُّهُمَا انہوں نے جب اپنی کلائیاں چلا کے بڑی دیر سینے نہ لائی رکھیا بوسے دین دے رہے پیار کر دے رہے روندے رہے تے کافی دیر تو بعد جدو تھوڑا جہا حوصلہ ہویا نا پھر انہوں نے اپنے تو علیحدہ کیتا گلاں باتاں ہوئیاں سلام دعا ہوئی تے پھر گلاں چی حضرت حسن و حسین نے کہہ دیتا چاچا جی ایک گزارش ہے بیٹا کی نشتہی ان تؤذنا اسد الغابہ جلد نمبر 1 صفحہ نمبر 415 نشتہی ان تؤذنا فی السحر چاچا جی اج ساڈا دل کرتا ہے کہ تسی سانو نبی پاک دے زمانے والی اذان سنا دو حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا سی کہ آج تو بعد میں اذان پڑھاں گا کہہ رہے سن میرے بس دا کام نہیں میں آج تو بعد اذان نہیں پڑھاں گا لیکن جدو نبی دے نواسے آنے کہہ دیتا اہل بیت نے کہہ دیتا اہل بیت نے سفارش کیتی اہل بیت نے حکم دیتا حضرت بلال نے انہاں دے حکم نو نہ موڑیا انہاں دے احترام اندر حکم دی تعمیل کر دیا ہویا اذان دے دیتی اتنا احترام محبت اہل بیت دے نال اور پھر اگے الفاظ نے حضرت بلال رضی اللہ عنہ اذان دا ٹائم ہویا نا اللہ اکبر اللہ اکبر کیا اذان دی آواز مدینے اندر پھیلی سناٹا طاری ہو گیا خاموشی لوگ گھراں تو باہر آ گئے اللہ اکبر مزید سناٹا طاری ہو گیا لوگ سارے دوڑتے آ رہے ہیں مسجد کی طرف اشہد ان لا الہ الا اللہ اے الفاظ آئے نے تو لوگ ہور آ گئے نے لوگ بڑھتے جا رہے ہیں چل دے
अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। जदों हज़रत बिलाल इन्हां अल्फाज ते पहुंचे, जनाब बिलाल भी ज़ारों की तार रोन लग पे ते मदीने दे सारे लोग रोन लग पे। बिलाल दी अजान सुन के, नबी दे ज़माने वाली अजान सुन के हुण ये सारे रोए ने। अजान सुनिए नबी पाक अलैहिस्सलाम दे आहद मुबारक वाली, ते ये अजान किन्ने सुनवाई है, किंदे कहन ते अजान कही गई है, अहले बैत दे कहन ते अजान कही गई है। हज़रत बिलाल ने अहले बैत दे एहतराम अंदर मोड़ना, गल नूं मोड़ना, उन्हां दे हुक्म नूं मोड़ना मुनासिब ना समझिया। उन्हां दा एहतराम करके सानू सबक दे दिता कि लोगों तुसी भी अहले बैत दा जिन्ना हो सकदा एहतराम करो, जिन्ना हो सकदा है अहले बैत दा भी एहतराम करो, ते गैर अहले बैत सहाबा दा भी बोलो, गैर अहले बैत सहाबा दा भी। फरमाया वल्लदीना मअहू अशिद्दाउ अलल कुफ्फार रुहमाउ बैनहुम। अल्लाह पाक फरमाते ने ए नबी दे सहाबा आपस अंदर मुहब्बतां करने वाले, शफकतां करने वाले, इन्हां दी बड़ी आपस अंदर मुहब्बत सी। हुण तुहाडे सामने मैं 3 सहाबा दियां मिसालां पेश कीतियां, 3 सहाबा दियां कि वो अहले बैत नाल मुहब्बत करते सन, अहले बैत की इज्जत करते सन, अहले बैत का एहतराम करते सन, ते अहले बैत उन्हां दा एहतराम करते सन। मैं दस्से ये मिसालां पेश कीतियां ने। सियाणे कहंदे हुणे ने चौल चखने होण ते सारी देग नहीं खाई दी, चंद दाने चखी देने, ते तुहानूं दाने चखा दिते ने, दाने चखा दिते ने कि नबी पाक दे सहाबा और अहले बैत किसी भी सहाबी दे दरमियान कोई दुश्मनी। एक बात ज़हन अंदर रख लो, सूरह फतह असल लफज है, फतह पढ़ते हैं। सूरह फतह 26वां पारा उनकी आखिरी आयत नंबर 19, उनके अंदर ए अल्फाज नोट कर लो, वल्लदीना मअहू अशिद्दाउ। यार इन्हें तुम लंबे अल्फाज ना नोट करो, इन्हां को रुहमाउ बैनहुम। इनका माना है जितने भी नबी पाक दे सहाबा सन सारे आपस अंदर मुहब्बत करने वाले सन। जेड़ा भी आके वेखो जी उमर ने फलाना नहीं काम किया, फलानी किया, तवील पेश करे, कोई रिवायत पेश करके उनकी तवील पेश करे, कोई तारीखी रिवायत पेश करे, ज़ईफ़ मौज़ू रिवायत जो मर्जी पेश करे। मैं कहना पूरी कायनात की किताबां एक पासे, कुरान दी एक आयत दे 2 हरफ एक पासे, असीं पूरी कायनात दी किताबां नूं वार देंगे। इन्हां दी कोई हैसियत नहीं कुरान अगे। इस वास्ते उन्होंने कहो भाई तू जो मर्जी कह लिया, जो कुरान ने कहता है ना रुहमाउ बैनहुम, ते कुरान गलत हो सकता। कुरान ने कहता है वो आपस अंदर मुहब्बत करने वाले सन। बस है मैं अकीदा देना सी तुहानू कि ये अकीदा रखो कि सहाबा व अहले बैत आपस अंदर एक दूसरे की मुहब्बत रखने वाले, एक दूसरे का ख्याल एहतराम शफकत रखने वाले। सानू भी चाहिए सहाबा नाल भी मुहब्बत करिए और अहले बैत नाल भी। अहले बैत भी सहाबा ही ने, अहले बैत भी सहाबा ने, तो गैर अहले बैत भी सहाबा ने, सारे सहाबा ही ने। अहले बैत जरा इन्होंने एक होर दर्जा मिल जाता है। इस वास्ते सानू भी चाहिए इन्होंने सारे नाल मुहब्बत करिए, हर एक का दर्जा दईए। जो असीं ये काम करांगे इंशाअल्लाह फिर अमन की फिजा कायम होएगी, इस्लाम का निज़ाम कायम होएगा इंशाअल्लाह। अल्लाह की तरफों फिर रहमतां और बरकतां का नुज़ूल होएगा, साडा ईमान वध जाएगा। अल्लाह सानू अमल की तौफीक अता फरमाए।